حدیث نو اپنے دل کی تختی تے لکھ رہے کہ صحابہ نے حضور دی اہل بیت نال پیار کر کے دسیا ہے کہ حضور دی امت حضور دی اہل بیت نال کہ پیار کرنا ہے تے تاں اسی حضور دی اہل بیت نال پیار کر رہے ہیں. مولا ابو بکر صدیق مسجد نبوی وچوں عصر دی نماز پڑھا کے نکلے تے سامنے گلی وچ جدو چوراہے وچ آئے تے میرے حضرت ابو بکر صدیق نے ویکھیا امام حسن تے حسین بچیاں نال کھیڈدے نے پے. کہ حضرت ابو بکر صدیق نے مولا حسن نو اپنے کندھیاں تے اٹھا لیا. پوری توجہ چاہتا اپنے کندھیاں تے اٹھا کے مولا ابو بکر صدیق چند قدم چلے نے سامنے حضرت علی آ گئے. مولا علی ابو بکر نو دیکھ کے مسکرا رہے ہیں, ابو بکر مولا علی نو دیکھ کے مسکرا رہے ہیں. کہ جب حضرت علی نے اپنے شہزادے نو ابو بکر دے کندھیاں تے دیکھیا نا تے حضرت علی المرتضی مسکرا رہے ہیں تے صدیق اکبر نے مسکرا کے فرمایا علی اے لاڈلا حسن مجتبی شہزادہ تہاڈا ہے لیکن اے تہاڈے ہم شکل نہیں ہے, اپنے نانا مصطفیٰ دا ہم شکل ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے حضور دی اہل بیت نال کے پیار کیتا ہے. اگر محبت ہے تو بولو سبحان اللہ. مولا عمر 22 لاکھ مربع میل 22 لاکھ مربع میل دا حاکم تے خلیفہ ہے, وقت دا امیر ہے, آپ دا دور خلافت ہے. مولا عمر مسجد نبوی وچ شہر مدینہ مسجد نبوی منبر رسول تے بیٹھ کے تے حضور دے صحابہ نو خطبہ پہ ارشاد فرمائندے. بولو یار سبحان اللہ. امام حسین امام علی مقام شہید کربلا حضرت عمر دے سامنے منبر دے قریب آ کے نیچے کھڑا ہو کے مولا حسین نے فرمایا, ہم توجہ نال, مولا حسین نے فرمایا عمر اے جس منبر تے بیٹھا ہے نا اس منبر تو تھلے لاؤ, اے منبر تیرا نہیں, اے منبر حسین دے نانے دا ہے. ہم توجہ دے نال 22 لاکھ مربع میل دا حاکم تے خلیفہ ہے, وقت دا حاکم تے امیر ہے. مینوں کوئی ایک آکھے نا جناب تقریر بند کرو, میں اکثر تو میرے علم دی توہین کیتی ہے, تو میری عزت دی توہین کیتی ہے, تو میرے مقام دی توہین کیتی ہے. صدیق اکبر نال پیار کرنے والے ہو, عمر پاک نال پیار کرنے والے ہو, میں تصویر پیش کرنا وا پیا پوری سند دے نال بات موجود ہے. جدوں مولا حسین نے فرمایا نا عمر اس منبر تو لاؤ, اے منبر ساڈے نانا, مولا عمر نے زمین تے بیٹھ کے اپنے گھٹنے زمین تے لا کے نا اپنی دستار کو لا کے مولا عمر نے اپنا ہاتھ اپنے سر تے رکھ کے مولا حسین دی بارگاہ وچ عرض کیتی, حسین لجپال تسی مینوں آدے پے ہو اس منبر کو لاؤ, اے منبر ساڈے نانا رسول دا ہے. اے حسین لجپال تہاڈی شان ہے وے, تہاڈا مقام ہے وے. عمر دے سر تے جڑے اللہ نے بال اگائے نے نا اے بھی اہل بیت دا صدقہ عطا فرمایا. لگتا ہے گل سمجھ نہیں آئی, میں دوبارہ عرض کر دیواں مولا عمر دے سر تے ہاتھ رکھ کے نا کی عرض کیتی, حسین لجپال صرف منبر تہاڈا نہیں, عمر دے سر تے جڑے اللہ نے بال پیدا فرمائے اے بھی اہل بیت دا صدقہ عطا فرمایا. بات سمجھ آ رہی ہے؟ حضور نے یہ آیت کے سنائی, صحابہ نے سنائی, کہ صحابہ نے حضور دی اہل بیت نال پیار کر کے دسیا ہے کہ حضور دی اہل بیت نال پیار کے نکلنا ہے. تاں سے میرے مسلمان بھائیو, مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم میرے آقا نے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ اور مولا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ کو شان عطا فرمایا نے. کہ اہل بیت کی محبت کا ہی صدقہ ہے کہ آج تم بڑے خجرہ دے نیچے اللہ دے نبی نے حضرت مولا عمر نے اپنے نال جگہ عطا فرمائے. تے جناب صدیق اکبر جنہاں نو یار غار بنایا سی انہاں نو اپنے نال یار مزار بنا لیا ہے. تے تاں واسطے کہہ رہے ہیں سب سے گنبد دے اندر جو بچدی کملے والے دے یارا دے دریا گئی.
شعر سمجھ آیا ہے؟ پیسے والے توجہ نہ کرو، میرے والے توجہ کرو. سبز گنبدے دے اندر جو بچتی سکھا کملی والے دے یارا دے پنیا گئی. کوئی ہاتھ بلند کے کہہ دو سبز گنبدے دے اندر جو بچتی سکھا کملی والے دے یارا